راضی ہو گیا ہو کنہ تے راضی ہو گیا ہو جنہ اللہ دے پیارے حبیب دیاں غلامیاں کی دیاں جنہ اللہ دے پیارے حبیب دی غلامی اختیار کر لئی آج دنیا دے اندر تسی دیکھ لو صاحب عقل بندے بیٹھے ہوئے ہو صاحب شعور بندے بیٹھے ہوئے ہو آج اللہ دے کسے ولی دی غلامی کر لو تے اللہ انہوں درجے عطا فرماندا ہے لیکن غلامی کر لگیاں لوگاں دے مینے سننے پیندے نے کسے عالم دین دے تسی غلام بن جاؤ لوگاں دے مینے گلاں سنیاں پیندیاں نے لیکن اگر اپنے ایمان تے قائم رہے تے اللہ بڑیاں شانہ دیندا ہے کسے غوث کتب ابدال دے تسی غلام بن جاؤ لوگاں دیاں گلاں سنیاں پیندیاں نے جڑا اپنی بات تے قائم رہندا ہے اللہ انہوں بڑے درجے تے بڑیاں شانہ عطا فرماندا ہے اج کسے دی تسی غلامی دے اندر آ جاؤ دنیا دیاں گلاں سنیاں پیندیاں نے لیکن جڑا اپنی بات تے قائم رہندا ہے میرا اللہ انہوں بڑے درجے عطا فرماندا ہے اسی طرح نوجوانی دا غلبہ ہے آپ تے نوجوانی دا عالم ہے 18 سال دی عمر ہے حضرت سیدنا عثمان غنی ذوالنورین آپ دے ایمان لے ہوندا سبب میں عرض کرن لگا انشاءاللہ پھر میں شہادت بھی سناواں گا ذرا گل میری محبت دے نال سن لینا اے او عثمان غنی جنہیں اللہ دے حبیب تے ایمان لے ہوندا ہے مکے دیاں گلیاں مکے دے بازار او مکے دیاں گلیاں دے اندر اللہ دے پیارے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام حضور دے منن والے چل دے پھر دے نے ایک دوجے نال ملاقاتاں ہوندیاں نے اے گل ذرا توجہ دے نال سماعت کر لینا گل شروع ہو چکی ہے ایک دن ایسا ہویا حضرت عثمان غنی ذوالنورین جامع القرآن الحیاء والایمان ایڈیاں اٹھیاں شانہ تے مرتبے والا عثمان اپنے گھروں نکلے آوے مکے دے بازار دے اندر جا رہا ہے اگوں رستے دے اندر ملاقات کی دی ہو گئی ہے جدیاں اللہ دا قرآن شانہ بیان کر دے پہ آؤ بازار دے اندر جناب عثمان جا رہے نے اگوں بازار دے اندر ملاقات کی دی ہو گئی والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون بازار دے اندر حضرت ابو بکر صدیق نال ملاقات ہو گئی حضرت جناب عثمان بازار دے اندر جا رہے ہیں حضرت جناب ابو بکر صدیق نال ملاقات ہوئی جناب صدیق نے جدوں دوریاں آوندیاں ویکھیا ابو بکر صدیق دی نظر پہ گئی آپ نے جدوں ویکھیا لڑکا بھی بڑا سونا ہے عمر بھی جوانی دا غلبہ ہے چہرے دے اوتے بھی ماشاءاللہ اللہ نے حسن بڑا دیتا ہے تے دل وچ خیال آیا حضرت ابو بکر دے دل وچ خیال آیا اللہ سونے امیران دا پتر ایڈا سونا انہوں چہرہ دیتا ہی ایڈی سونی انہوں شکل صورت دیتی آؤ ایڈا سونا انہوں جسم عطا کیتا ہی ایڈا سونا بندہ دوزخ چلا جائے چنگا نہیں لگدا اپنے دل وچ سوچ دینے پہ ایڈا سونا بندہ خوبصورت بندہ جہنم وچ چلا جائے ایک گل چنگی نہیں لگدی اجے اپنے دل وچ سوچ دینے پہ اگوں حضرت عثمان غنی تشریف لے کے آ گئے جدوں قریب آ گئے حضرت جناب عثمان غنی والا ابو بکر ویکھی جاندے جناب ابو بکر جناب عثمان والے ویکھی جاندے نے عثمان بھی مکے دے رہن والا ابو بکر بھی مکے دے رہن والا اور ایکو شہر دے رہن والے جناب ابو بکر جدوں صدیق اکبر حضرت جناب عثمان والے ویکھی جاندے نے جناب عثمان نے پوچھیا اے ابو بکر خیر محبت نال سنو ذرا کہو سبحان اللہ حضور دے صحابہ دیاں گلاں نے چہرے تے مسکراہٹ لے کے محبت لے کے سنو گے ثواب ہوے گا اللہ دے پیارے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے خلیفہ اول جناب ابو بکر انج کر کے نا ٹک ٹکی لا کے ویکھی جاندے نے عثمان پوچھدے نے ابو بکر خیر ہے ابو بکر خیر ہے جناب ابو بکر جدو ٹک ٹکی لا کے ویکھدے نے پہ عثمان نے پوچھیا جناب عثمان جدو بولے ابو بکر صدیق نے کہا اے عثمان میرا دل کر دے کیونکہ میں تینوں آندیاں ویکھیا مکے دے بازار وچ تو لگاوندا سا ایڈا سونا تینوں اللہ نے بڑا حسن عطا فرمایا ہے پر میرا دل کر دے میں تینوں اس سونے کول لے جاواں میرا دل کر دے میں تینوں اس سونے دی بارگاہ وچ لے جاواں جس ورگا سونا میرے رب نے ہور کسے نوں بنایا ہی کوئی نہیں حضرت
عثمان کہندے نے ابو بکر سیدھی گل کرو میرے نال کی کرنا چاہندے ہو کی کہنا چاہندے ہو جناب ابو بکر نے فرمایا عثمان ایڈا سونا چہرہ ہوئے اپنے وجود ال دھیان مار ایڈا اچا لمبا جوان تے 18 سال دا ایڈی سونی شکل ہوئے اے دوزخ وچ جائے ابو بکر نو چنگا نہیں لگدا عثمان کہندے نے ابو بکر کہنا کی چاہنا ہے جناب ابو بکر نے فرمایا عثمان میرا دل کردا ہے اج میں تینوں او دے کول لے جاؤں اج او دے کول لے جاؤں جنوں رب نے ساری خدائی دا بادشاہ بنا چھڑیا ویلا چنگا سی ویلا انجدا سی جناب عثمان غنی من گیا اپنے فرمایا چل جتھے چلنا ہی میں تیرے نال چلنا وا حضرت عثمان غنی اس وقت حالت کفر دے اندر نے ابھی اپنے کلمہ نہیں پڑھیا جناب ابو بکر دے نال ٹر پے نے جدوں اللہ دے پیارے حبیب دے کول گئے سامنے امام الانبیاء تشریف فرما نے حضور دے کول لے کے جدوں جناب ابو بکر گئے نے حضرت عثمان غنی بیٹھے نے جا کے حضور دیاں میٹھیاں میٹھیاں گلاں سنیاں اللہ دے پیارے حبیب دیاں سونیاں سونیاں گلاں سنیاں اور حضور دے چہرے والے ویکھی جاندے نے جویں بازار دے اندر ابو بکر عثمان دے چہرے والے ویکھی جاندے سن ایویں ہن عثمان جا کے حضور دے چہرے والے ویکھی جاندے نے جدوں جناب عثمان حضور دے چہرے والے ویکھی جاندے نے اللہ دے پیارے حبیب رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے جناب ابو بکر نے پوچھیا اے عثمان ٹکٹ کی لا کے کی ویکھدے ہو پے کوئی سوال کرو میں تانوں حضور دی بارگاہ وچ لے کے آیا ہاں جناب عثمان کہندے نے ابو بکر سوال کی کراں جدوں میں چہرے تے نظر ماری ہے تے میرا دل گواہی پیا دیندا ہے اے عثمان ایڈی سونی صورت والا ہو ایڈی سونی شکل والا ہو ایڈی پیاری خوبصورت صورت سیرت والا اللہ دا نبی سچا ہے بس میرے دل نے گواہی دے دیتی لمیاں چوڑیاں تے گلہ ہی کوئی نہیں جناب عثمان نے کوئی لمبے چوڑے سوال نہیں کیتے انہوں نے کہا ایڈے سونے چہرے والا جدے میں سامنے آیا تو میں نے خدا یاد آ گیا ہے جدے سامنے آیا تے رب یاد آ گیا ہے بس جناب عثمان غنی نے کلمہ پڑھیا حضور دی غلامی میں چاہ کے مسلمان ہو گئے جدو کلمہ پڑھیا تے زبان دے اتے لا الہ الا اللہ محمد رسول اللہ دی صدا آ گئی اللہ دے پیارے حبیب دا کلمہ آیا ہو چند کڑیاں اللہ دے حبیب دی بارگاہ دے اندر بیٹھے جدو چند کڑیاں بیٹھن تو بعد جناب عثمان غنی اپنے گھر آ گئے لیکن خبر جڑی ہے کوئی محلہ ہوئے یا کوئی شہر ہوئے کوئی بستی ہوئے کوئی پنڈ ہوئے انج دیاں خبراں بندہ اجے گھر نہیں پہنچدا خبراں محلیاں وچ پہلوں پھیل جاندیاں نے کسے قسم دیاں گلاں ہن کنوں در کن چلیاں جاندیاں نے حضرت عثمان غنی گھر گئے نے آپ دے گھر جان تو پہلے آپ دے چاچے نو خبر مل گئی انہاں کہیا تیرا بھتیجا جڑا عثمان ہے او تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے اونے محمد عربی دی غلامی اختیار کر لئی چاچے نو بڑا غصہ لگا آکھن لگا اے دین تے معاذ اللہ غریباں دا ہے اے تے ماڑیاں لوکاں دا دین ہے اے تے غریباں لوکاں دا دین ہے ماڑے لوک اے دین نو قبول کر دینے پئے عثمان نو ذرا گھر آ لین دے میں پوچھ لینا وا چاچا جڑا لال پیلا ہو گیا چاچے نو بڑا غصہ چڑھیا اجے چاچا غصے دے عالم دے اندر ہے ادھروں جناب عثمان غنی آ گئے سنو رہن آ گئے جناب عثمان آ گئے آپ دے زبان دے اوتے کلمہ جاری ہے آپ نالے گھر داخل ہوندے نے پئے نالے دروازے وچ قدم رکھ دینے پئے نالے پڑھ دینے پئے لا الہ اللہ توڑی زبان سلامت رکھے کلمہ پڑھ دیو پہ حضرت جناب عثمان غنی نالے کلمہ پڑھ دینے نالے گھر وچ داخل ہوندے نے پہ لا الہ الا اللہ یا محمد اے سرور صلی اللہ حضرت عثمان غنی کلمہ پڑھ دے جدوں گھر دے اندر داخل ہوئے حضرت گل میری محبت توجہ دے نال سن لینا جناب عثمان جدوں گھر دے اندر داخل ہوئے اگے چاچا کھلوتا سی انہیں آکھا عثمان اے کی کرنے پیا آپ نے فرمایا چاچا میں کلمہ پیا پڑھنا وا چاچا پوچھدا عثمان کی دا کلمہ پیا پڑھنا ہے حضرت عثمان فرماتے نے چاچا میں او دا کلمہ پڑھنا وا جنوں میرے رب نے جنوں میرے
اللہ نے اپنا رسول بنا کے محبوب فرمایا ہے میں اللہ دے پیارے نبی دا کلمہ پہ پڑھنا ہوا جناب عثمان دی جدو ایک گل سنی چاچا جڑا لال پیلا ہو گیا غصے وچ آ گیا آکھن لگا عثمان اے تے دین ماذ اللہ غریباں دا دین ہے سانو تے اللہ نے پیسے بڑے دیتے میں سانو تے اللہ نے دولت بڑی دیتی ہے سانو تے اے تے بھکھیاں لوکاں دا ماذ اللہ دین ہے جناب عثمان نے فرمایا چاچا رشتے دے اندر تو میرا چاچا ہے خبردار اے دین دی گل کیتی آؤ کتے میرے یار حضور دا نہ لے لوی اللہ دے پیارے حبیب دے خلاف کوئی گل نہ کری کیونکہ میں حضور دی غلامی وچ آ گیا ہوں چاچے نو بڑا غصہ آیا جناب عثمان نے کنی نو مارنا شروع کیتا چاچا مار کے جنوں ڈال ہو گیا حضرت عثمان نو دین نے درس دیتا ہے جناب عثمان نے کلمہ پڑھیا ہے لیکن چاچے اگے ہاتھ نہیں چکیا جناب عثمان نو جدو چاچا مار دے تو عثمان کہندے نے چاچا تو اپنا تو زور ازما لے اسی اپنا عشق ازما لینے حالانکہ 18 سال دا جوان سی جوانی خون دا غلبہ ہے طاقت جسم دے اندر مکے دے جوانہ چ آپ دا ایک نام ہے لیکن جدو اسلام قبول کیتا ہے حضور دی غلامی آ گئی چاچا حالت کفر چے جناب عثمان مسلمان ہو گئے نے گھر گئے نے چاچا مار دے عثمان غنی ہاتھ نہیں چکیا انہیں کہا چاچا تو اپنا زور ازما لے اسی اپنا عشق ازمانے ہیں چاچا مار کے جنہوں نہ ڈھال ہو گیا تھک گیا تے پوچھ دے عثمان کلمہ چھڑ دے جناب عثمان فرما دے چاچا ایس جسم دے اندر جد تک جان باقی ہے اے میرا جد تک سا پیا چل دائے اے اللہ دے حبیب دا غلام ہے اے کلمہ کوئی بندہ نہیں چھڑا سکتا ہو میرے جسم دے ٹکڑے بھی کر دے لیکن تو میرے کلو کلمہ نہیں چھڑا سکتا ہو میں تے او دی غلامی دے اندر آ گیا ہوں جنہوں اللہ تعالیٰ نے بڑیاں شانہ عطا فرمائیاں نے اللہ تعالیٰ بڑیاں بڑے مقام عطا فرمائے نے چاچا کہندہ ہے عثمان کلمہ چھڑ دے جناب عثمان کہندے نے الف اللہ چمبے دی بوٹی الف اللہ چمبے میرے مرشد من وچ الائی ہو نفی اسبات دا پانی ملے او ہر لگے ہر جائی ہو اندر مشک مچایا تے جا پھلن تے آئی ہو جیوے مرشد کامل باہو جیوے زور نہ دے ذرا جیوے مرشد جیوے مرشد کامل جیوے چاچا کہندے عثمان کلمہ چھڑ دے عثمان کلمہ چھڑ دے اے عثمان کلمہ چھڑ دے لیکن عثمان نالے مار کھندے نے نالے عثمان کہندے نے جیوے صدا جیوے مرشد ایک کامل باہو
सदा मेरा मुर्शद जीवे जीवे मुर्शद एक कामल बाहो जिसे बूटी जनाब उस्मान गनी ने चाचा मार मार के थक गया। तवज्जो है वे जिदी तवज्जो है जिन्होंने नींदर नहीं आई जरा कहो सुभान अल्लाह। इत्थे अजमा लईदा ना पता लग जाता थक्या बंदा केड़ा ते शौक नाल केड़ा पिया सुनदा है। कहो जरा सुन। चाचा जी तो मार मार के थक गया तो जनाब सैयदना उस्मान गनी नूं पुछदा ते आपने फरमाया चाचा जी ए जिसम विचों जान जा सकती है हुजूर दा दिता होया ईमान नहीं जा सकता। उन्हें आख्या अच्छा जे तेनों हुण मार ने असर नहीं किया तो हुण मैं तेरे नाल दूसरा हरबा करना। जनाब उस्मान नूं फड़िया। मैं पहले अर्ज किया आपने हथ नहीं चुकया। चाचा जिधर मारदा है उस्मान खड़े ने, चाचा बिठांदा उस्मान बैठे ने, चाचा खड़ा करदा उस्मान खड़े ने, हाथ नहीं चुकया। रिश्ते का भी लिहाज किया है तो इश्क भी आजमाया जा रहा है कि लोग की कहेंगे कि उस्मान गनी हुण मुसलमान होए ने कलमा पढ़िया तो चाचे अगे हथ चुक लिया, हथ नहीं चुकया। जनाब उस्मान नूं बाजू तो फड़िया, बाजू तो फड़ के ना बाजू तो फड़ के एक कमरे के अंदर बंद किया। कमरे के अंदर बंद करके ते हज़रत उस्मान गनी का चाचा कहता है अग बाल के लियाओ, वो अग कमरे में जला दिओ, सारा कमरा जिहड़ा धुएं नाल भर जाएगा। जदों सारे कमरे के अंदर धुआं हो जाएगा उस्मान का साह लेना औखा हो जाएगा। ये आपे ही मैनू कहेगा कि चाचा मैनू बाहर कढ़ लै, चाचा तेरी गल मन लेना मैनू बाहर कढ़ लै। मारिया बहुत है। हुण अग बाल के कमरे में जनाब सैयदना उस्मान गनी नूं बंद कर दिता गया है। जदों बंद करके कुंडी लाई ना, बंद करके कुंडी लाई, अग बलदी है पई। जनाब सैयदना उस्मान गनी धुएं दे अंदर खड़े ने। काफी देर गुजर गई, चाचा इंतजार दे अंदर है। चाचा कहते पे हुणे मैनू उस्मान आवाज मारदा है, हुणे मैं इनू कमरे विचों बाहर कढ़ लेना वा। उस्मान हुणे मैनू आवाज मारदा है, इन्हें मैं इनू कमरे विचों बाहर कढ़ लेना वा। लेकिन चाचा उड़ीकदा रहा। जनाब सैयदना उस्मान गनी नहीं बोले। चाचा उड़ीकदा उड़ीक के आप ही आवाज मार के कहता है उस्मान अजे वेला ही कलमा छड़ दे, मैं तेनों हुणे कमरे विचों बाहर कढ़ लेना। उस्मान गनी फरमांदे ने चाचा तेनों एक भुलेखा है, जफा जो इश्क में होती है वो जफा ही नहीं। जफा जो जफा कहते हैं तकलीफ नू, तकलीफ नू कहते हैं जफा। मैं तेन तर्जुमा नाल कर जावा। जफा जो इश्क में होती है वो जफा ही नहीं। सितम ना हो तो मोहब्बत में कुछ मजा ही नहीं। मोहब्बत का दी है जिदे वच तकलीफ ना आवे, ओ मोहब्बत का दी है जिदे अंदर परेशानी ना आवे। आप फरमाते ने चाचा ए तू बेफिक्र हो जाओ, उस्मान दी जान ते चली जा सकती है लेकिन उस्मान कलमा हुजूर दा नहीं छड़ना। ए सांस जब तक मेरा चलदा पिया उस्मान हुजूर दा कलमा इसे तरह पढ़दा रहेगा। ए गल जरा मोहब्बत नाल तवज्जो मेरे वाल। हजरत सैयदना उस्मान गनी दा चाचा मार मार के थक गया है। मार मार के जो थक गया जनाब उस्मान गनी आप कमरे विचों बाहर कढ़िया। अग भी बलदी और उस्मान ने परवाह तक नहीं की। फिर उस्मान ने जिन्हें अलाल ऐलान मक्के के अंदर ऐलान कर दिता है, फरमाया लोगों सुन लो, लोगों सुन लो, उस्मान बिन अफ़्फ़ान अल्लाह दे पाक महबूब दा गुलाम बन गया है।
تہاڈی نظر دے اندر تے میں چودھریاں دا پتر ہاں، لیکن خبردار میرے نال کوئی بندہ اس معاملے وچ گل نہ کرے جڑا بندہ مینے مار دے۔ آپ نے فرمایا خبردار میں بری پارٹی دے اندر نہیں ہونا چاہا، اللہ دے حبیب دے غلاماں وچ شمار ہو گیا۔ اسے گل نو شاعر نے مد نظر رکھیا نا، شاعر کہندا ہے حضرت عثمان غنی بازار وچ کھڑے ہو کے کہندے نے ٹونے تے دعائیاں میرے یار رہن دے، آقا دے بیماراں جنہوں نہیں ہوندہ انہوں تے معافی، جنہوں ہوندہ پڑھ لو، آقا دے بیماراں بیمار رہن دے، اے ٹونے تے دعائیاں میرے یار رہن دے، آقا دے بیماراں۔ اللہ توڑیاں زبانہ سلامت رکھے، میں دعا دے رہی ہوں، دعانے خطاب دعا رہے اللہ سونے دے جڑی نات پہ پڑھ دے ہو، حضور دی غلامی دا اظہار پہ کر دے ہو، اللہ قیامت تک توڑی اولاد وچوں کوئی بے زبانہ بندہ پیدا نہ کرے، ذرا بلند آواز نال پڑھنا ہو، اور ٹونے تے دعائیاں میرے یار رہن دے، آقا دے بیماراں۔ اور بلکہ حضرت عثمان نے جگ نوے دسیا ہے، حضور دی بارگاہ چ اینج ہاتھ بننے عرض کیتی آقا سونیا میں منگدا اے سرداریاں، اے سونیا میں منگدا اے سرداریاں، اے اپنی گلی دا چوکیدار رہن دے، آقا دے بیماراں۔ تانوں پتہ ہے دنیا میں نے مارنوں نہیں مڑ دی، اے دنیا ازل تو لگی آئی ہے، دنیا گلاں کرن تو بعض اے دنیا ڈاڈی اسیاں ماڑے ڈر دے گل نہیں کر دے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ بھی لکھیا ہے، فرماندے نے دنیا ڈاڈی اسیاں ماڑے ڈر دے گل نہیں کر دے، اس واسطے کسے دی زبان کدی بند نہیں ہوئی، جویں دا او دے اندر جذبہ ہوئے اویں دی او دی زبان چل دی ہے۔ جناب سیدنا عثمان غنی حضور کی غلامی اختیار کی تھی، مختصر گل کر رہا ہوں۔ جناب عثمان غنی حضور دی خدمت وچ مال قربان کیتا ہے، ایک روایت ذکر ہوندا ہے 40,000 درم آپ دی جیب وچ سی جدوں آپ نے کلمہ پڑھیا ہے۔ او بولو یار سبحان اللہ، سبحان اللہ دے کوئی پیسے نہیں لگتے، کوئی مول نہیں لگتا، تھوڑا جا زور لگتا ہے، کہو سبحان اللہ۔ 40,000 درم سی آپ دی جیب وچ جدوں آپ نے کلمہ پڑھیا ہے۔ توجہ ہے وے، آپ نے جدوں کلمہ پڑھیا ہے، جناب حضرت عثمان غنی کو 40,000 کڈ کے حضور دی خدمت وچ پیش کر دیتا ہے۔ سونیا اے میری طرفوں ہدیہ قبول فرما لو، حضور اے ہدیہ قبول فرما لو۔ توجہ ہے گل دھیان نال سنیا جے، حاجی صاحب اے او ویلا سی، بابا میٹھا جی ذرا گوڈے تھلے رکھو، اے دھیان میرے ال کرو اتنا چکو ذرا، ویلا او سی، اے او ٹائم سی جدوں صحابہ اکرام تے اے وقت ایسا وقت سی کئیاں دے پیراں وچ جُتی کوئی نہیں سی، کنے کنے دن کئیاں دے گھر روٹی نہیں سی پکدی، کھانا نہیں سی پکدا، غریبی دا عالم سی حضور دے غلاماں دا اس ویلے اینا کو جدو 40,000 درم کڈ کے سیدنا عثمان غنی حضور دی خدمت وچ پیش کیتا ہے۔ سونیا اے لو میرے طرفوں ہدیہ ہے، حضور دے صحابہ باغ باغ ہو گئے، کوئی مشکل ویلے کو کم آوے تو بندہ یاد رہندا ہے۔ چل دی رہی گل، واقعہ لمبا نہیں کردا، مختصر سن لینا۔ جدو حضور ہجرت فرما گئے، میرے آقا مدینے چلے گئے، حضور مدینے چلے گئے، جناب عثمان غنی بھی مدینے چلے گئے، اور غنی کدوں لقب بنیا ہے بھی میں دس جا، جدو حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو کٹھیاں کر کے اعلان فرمایا نا، جس ویلے اعلان کیتا ہے میرے صحابہ جنہ جنہ تواڈے کول مال ہے سارا لے کے آؤ، تے حضرت سیدنا عثمان غنی 100 اونٹ جڑا بما سازو سامان پیش کر دیتا۔ اللہ سونیا حضور نے فرمایا اور کوئی زیادہ ہے صحابہ مال لے آؤ، 100 اونٹ پھر سازو سامان پھر پیش کر دیتا۔ حضور ایلو
اللہ دے حبیب نے پھر جدو صحابہ کے اعلان کیتا عثمان غنی پھر اٹھے 100 اونٹ لیا اتنے سامان لدیا لیا کے پھر پیش کر دیتا 300 اونٹ پیش کر دیتا بما ساز و سامان حضور نے اس ویلے غنی دا لقب عطا فرمایا ہے اگلی گل سن لو اللہ دے پیارے حبیب تیرے تے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جنہوں مدینے جا کے ڈیرہ لایا ہے آقا دا دل کیتا کہ ہن مدینے ہیں میرے صحابہ بھی آ رہے ہیں کوئی آ گئے ہیں کوئی آ رہے ہیں دل کر دے تھے اپنی مسجد نہ بنا لئیے صحابہ دل کر دے تھے اپنی مسجد نہ بنائیے اے جگہ کی دیئے سونے فلا 2 یتیم بچے نے انہوں دیئے میں انہوں نے بلا کے لیا ہوئی دی قیمت ادا کرنے ہیں میرے صحابہ تاڑے وچوں کون ہے جڑا مسجد دی جگہ خرید کے دوے گا تے محمد انہوں جنت دی خوشخبری عطا فرمائے گا محمد انہوں جنت دی بشارت عطا کرے گا ایتھے ایک اور مسئلہ بڑا حل ہوندہ ہے پر میرا موضوع الٹ ہو جائے گا ادھر جانے میں اشارہ دے جانا اللہ نے اپنے محبوب نو مختار کل بنایا ہے تائیں تے حضور جنت دیاں ٹکٹاں وانڈ دے پھر دینے اے دیکھو میں مثال دے جاں اے مائک انہوں میں نہیں ویچ سکتا کیوں یہ مسجد آلیاں دا ہے میں انہوں دا خطیب آ بکری گلے میں بولن دی اجازت ہے ویچن دی اجازت مسجد دے انتظامیہ مسجد دی کمیٹی محلے والیاں دی اجازت تو بغیر میں سٹینٹ اگر ویچنا چاہواں یا کسی نے دینا چاہواں دے سکنا وا بولو نہیں نہ دے سکتا کیونکہ اے دا مالک میں نہیں اے میں ہاتھ گھڑی پائیے اگر میں انہوں ویچنا چاہواں یا کسی نے دینا چاہواں تے مینوں کوئی روک سکتا ہے کیونکہ میں دا مالک اللہ نے مینوں مالک بنایا جدوں جڑی چیز دا میں مالک ہوں میں دے سکنا جڑی چیز دا میں مالک نہیں میں دے سکتا اللہ دے پیارے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کون ہے جڑا مسجد دے واسطے جگہ لے کے دے میں انہوں جنت عطا کر دینا مسئلہ معلوم ہو گیا جنت تے اللہ نے محبوب نو عطا فرمائیے جنت تے اللہ نے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نو عطا کر دی تھی جنوں چاہے سونا جنتاں ونڈدا رہے اللہ دے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جو اعلان کیتا حضرت سیدنا عثمان غنی نے ہاتھ کھڑا کیتا آئے یار سواد نہیں آ رہا گاجی کیا کو سبحان اللہ جناب عثمان غنی نے ہاتھ کھڑا کیتا آپ نے فرمایا سونے اجازت ہوئے پیسے میں دینا اللہ دیا پیارے حبیبہ پیسے میں دینا ہوا اجازت ہوئے پیسے میں دینا ہوا انہاں سودا کر لو حضرت عثمان غنی نے مسجد دی جگہ لے کے دیتی جتھے اس ٹائم مسجد نبوی ہے جڑے ویکھ کے آئے ہو انہاں نو مبارک ہوئے جڑے نہیں ویکھ کے آئے اللہ تہاڈی قسمت وچ بھی کرے گا جتھے اس ویلے مسجد نبوی ہے وہ جگہ عثمان غنی نے خرید کے دیتی تھوڑے جے دن گزرے گل بڑی توجہ دنال سننے والی جے تھوڑے جے دن گزرے میں اس مختار کل دی گل پہ کرنا ہوا تھوڑے جے دن گزرے تے اللہ دے پیارے حبیب اپنے صحابہ دے اندر تشریف فرما نے ایک چھوٹی جی بچی جدا سر تے باپ کوئی نہیں سی سر تے ماں کوئی نہیں سی اور یتیماں نال ساری دنیا پیار نہیں جے کر دی یتیماں نال ساری دنیا محبت نہیں جے کر دی اور بچی جڑی ہے اور ڈول لے کے مسلمانہ دی بچی اور بیرے رومات گئی کنویں تو پانی لین واسطے گئی اوتھے یہودی بیٹھا ہویا سی انہیں ویکھیا مسلمانہ دی بچی پانی لین واسطے آئی ہے جدوں مسلمانہ دی بچی نے پانی ڈول دے اندر بھر لیا انہیں منہ تے تماچا ماریا آکھن لگا کنوں پوچھ کے پانی لے آئی اے مسلمانہ دا ٹائم پچھلا ہے پہلے ٹائم اسی پانی نہیں لین دیندے مسلمانہ نو پانی نہیں اسی لین دیندے کیونکہ وہ یہودیاں دا کنواں سی او بچی دے ہتھوں ڈول وی ڈگ پیا لیکن پانی تے زمین دے اندر اڑ گیا پر او ڈول ہاتھ دے اندر خالی پھڑیا او بچی روندی روندی مسجد نبی دے دروازے کی آ کے کھلوتی انہیں جدوں ویکھیا اللہ دے حبیب صحابہ دے اندر تشریف فرما نے اکھاں وچوں چھم چھم آنسو پہ نکل دے نے اللہ دے حبیب دی بارگاہ دے اندر پیش ہو گئی صحابہ نے رستہ دے دیتا ہو کہ حضور دی خدمت دے اندر جدوں بچی چلی گئی حضور نے اپنے کول اس بچی نو بٹھایا فرمایا بیٹی تو رحمت للعالمین دے کول آئی ہے بچی روندی کیوں ہے بچی نہ رو دس تینوں کی مسئلہ ہے اس بچی نے رو کے عرض کی تھی لج پالا خدا دی خدا
ہوائی دیا بادشاہ وا میں دنیا تے زندگی تے گزارنی پئی میرے سر تے میری ماں کوئی نہیں میرے سر تے میرا باپ کوئی نہیں میں ایک یتیم ہاں لیکن میں ڈول لے کے پانی لین واسطے گئی سا او جے کوئے دے مالک نے مینوں ماریا ہے او دے کولوں مار کھا کے آ گئی ہاں مسلماناں نوں پانی نہیں لین دیندے سونیا میں کدے بوئے تے شکایت لے کے جاواں میں کدی بارگاہ دے اندر جاواں اللہ دیا پیارے حبیبا جدوں میرے پاک محبوب نے اس بچی دی گل سنی اوے میرے نبی دا کلمہ پڑھن والے بیٹھے ہوئے ہو اللہ دے نبی دیاں اکھاں وچوں آنسو آ گئے حضور نے فرمایا صحابہ جی یا رسول اللہ فرمایا تہاڈے وچوں کون ہے جڑا اس ظالم دے کولوں کنواں خرید لوے کیونکہ لوکاں نوں پانی مول دیندا ہے تے مول وی دیندا ہے تے بڑے نخریاں دے نال دیندا ہے تہاڈے وچوں کون ہے جڑا میرے روماں نوں خرید لوے گا اور مسلماناں نوں وقف کر دے تے میں انہوں جنت دا ٹکٹ عطا فرما دینا اللہ دے پیارے حبیب نے فرمایا کون ہے جدوں میرے مصطفیٰ نے اعلان کیتا ہو اے ہن میرے والے ذرا توجہ رکھیا جائے حضور نے فرمایا میرے صحابہ کون ہے اینے بندے بیٹھے ہو کیڑا اس کنویں نوں خریدے گا اودوں وی سب تو پہلے ہاتھ کنے کھلا کیتا ہے جنوں سیدنا عثمان کہندے آپ نے ہاتھ کھڑا کیتا عرض کیتی سونیا میں خریدنا وا فرمایا عثمان اس خریداری دے وچ میرا بھی حصہ رکھ لیں جا اس دنیا دے نکمے دے کولوں کنواں خرید لے حضرت عثمان غنی ٹرے آپ جدوں دے کول پہنچے جا کے پوچھیا فرمایا ظالما اونوں بچی نوں کیوں مارے گل دا انداز ہوندا ہے نا کیوں مارے اونوں وہ یتیم سی انہیں کہا میں مالک ہاں میں جنوں چاہواں پانی لین دیواں جنوں چاہواں نہ لین دیواں سیدنا عثمان غنی نے فرمایا ایڈا وڈا تو مالک تیرے کولوں نہیں ہے کنواں چلدا تے اینوں ویچ چھڑ انہیں کہا اچھا تو خریدیں گا آپ نے فرمایا میں خرید لاں گا وہ دے دل چ سی نویں نویں ہجرت کر کے مکے و مدینے آئے نے انہاں کول پیسے کتھوں آئے یہودی کہنے لگا خرید لیں گا آپ نے فرمایا میں خرید لاں گا جے تو آکھے تے میں خرید لاں گا پر انہوں ایسی کملے نو پتہ ہی نہیں سی کہ اے تے آیا ہی اس نیت نال ہے انہوں اے تے گل دا پتہ ہی نہیں سی عثمان غنی تے آئی کنواں خریدنے انہیں آکھا جے تو ویچے تے میں خرید لاں گا اچھا کنے پیسے لینے نہیں انہیں حساب لایا کہ اے ہجرت کر کے نویں نویں آئے نے مسافر ہو کے مکے و مدینے آئے نے انہاں کول پیسے کتھوں آئے انہیں اپنے دلوں بھاری رقم منگ لئی بھاری چنگی بھاری رقم منگ لی جزاک اللہ اللہ برکت دے جس ویلے رقم منگ لی حضرت عثمان غنی دل وچ سوچیا ظالما تو اپنے دنوں تے بڑے منگ لینے پر کچھ بھی نہیں منگیا حضرت سیدنا عثمان غنی ذوالنورین جدوں مسکرائے آپ منہ تو بولے نہیں انہوں پیسے دے کے رجسٹری کرائی لکھیا ایتھے لکھ انہیں کہا تیرا نام کی ہے آپ نے فرمایا میں اپنا نام نہیں لکھنا جدے قدمہ تے عرض کرن لگا وہاں ایتھے میری سرکار دا نام لکھ دے کنواں خریدیا تے رجسٹری میرے مصطفیٰ دے نام کی تھی انہیں کہا ایتھے لکھ میرے مصطفیٰ دا نام میرے مصطفیٰ دا نام تو ایس کاغذ تے لکھیں گا تے جنت دے کاغذ تے میرا نام لکھیا جائے گا میرے مصطفیٰ دا نام لکھا کے او جیب دے اندر جنہوں کاغذ پایا ٹکڑا پایا جیب دے اندر تے عثمان غنی مسکرے آپ نے فرمایا ہوں میں مالک ہاں او یہودی پوچھ لگا عثمان ہسدا کیوں ہے آپ نے فرمایا میں ہسدا تے اس واسطے وہاں پہ آؤ تو بڑا راضی ہے کہ میں اینے ہزار دن لے کے ٹر چلا ہوا اللہ دی عزت دی قسم ہے او نیلی چھت والا گواہ اج مینوں اللہ دے حبیب نے بھیجیا سی اج کدی عثمان دی ساری جائیداد بھی ٹر جاندی تے میں کنواں خرید کے جانا سی اج کری میری جائیداد بھی ٹر جاندی کیونکہ مینوں اللہ دے حبیب نے جنت عطا فرمائی ہے اے جنت ونڈن والا اللہ دا پیارا حبیب سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے سرور کہوں کہ مالکو اے مولا کہوں تجھے کیونکہ
مجمے سارے دے وچ اکو جہ لوگ نہیں ہوندے، کوئی محبت کرنے والے ہوندے نے، کوئی جفا کرنے والے ہوندے نے، کوئی وفا کرنے والے ہوندے نے. یہ شک کوئی نہیں کہ مدینے دے لوگوں ہی حضرت عثمان غنی نو شہید کیتا ہے. ٹائم ہی جمعے دا مختصر ہوندا، میں تانوں مختصر وقت دے اندر انشاءاللہ دس جانا. سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے اے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے. اگے اعلیٰ حضرت نے ونڈ کٹ چھڑی بلکہ گل مکا دیتی ہے. اعلیٰ حضرت فرماتے ہیں لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے. جنہوں سمجھ آئی ہو بولے، جنہوں نہیں سمجھ آئی وہ بیچارے تو اتوں دی لنگ جانی ہے. میں گل کی کر گیا وہاں خالق کا بندہ. کئی لوگ بڑے ظالم ساڈے تے بہتان لاندے نے، وہ آندے نے جی تسی نبی نو اللہ نال ملا دیندے ہو. میں کہا سانو اعلیٰ حضرت نے سبق دیتا ہے خالق کا بندہ اے خلق کا آقا کہوں تجھے سرور کہوں کہ مالکو اے مولا کہوں تجھے سرور کہوں سرور سرور کہوں سرور تو بادشاہ ہے کل خدا دی خدائی دا بادشاہ ہے. اے اعلیٰ حضرت نے بیان کیتا ہے. لیکن گلے کرنا ماں پیا اور ساری دنیا اسلام نو سمجھیا نہیں، دنیا نہیں اسلام نو نہیں سمجھیا. آج اگر کوئی کسے تے بہتان لاندا ہے او دی اپنی مرضی. اللہ قرآن دے اندر فرماندا جے پیا ان الشیطان للانسان عدو مبین. محبت نہ کہو سبحان اللہ. سبب کی بنیا سن لو. حضرت سیدنا عثمان غنی ذی النورین مکمل واقعہ سناواں تو بڑا ٹائم چاہیے. میں مختصر مین گل تو عرض کر دیا. آپ دے کولو مصر تو قافلہ آیا، توجہ ہے وے، مصر تو قافلہ آیا. انہیں کہا حضور جڑا ساڈا گورنر ہے نا وہ چنگا بندہ نہیں، وہ دی جگہ تے سانو کو گورنر اور دے دو. آپ نے فرمایا اچھا محمد بن ابو بکر جناب ابو بکر دا بیٹا ہے وہ پسند ہے تانوں؟ میں کہ پسند ہے جی. انہوں میں گورنر بنا کے بھیج دیتا، وہ نال بندے بھیج دیتے جاؤ اتنے جا کے وہ جڑا گورنر ہے انہوں تسی میرا رکاو کھانا ہے، انہوں کہنا تینوں معزول کر دیتا ہے، گورنر نواں آ گیا ہے. حضرت سیدنا عثمان غنی ذی النورین بے خبر نے اس گل تو کہ کی ہویا ہے. مروان جڑا ہے انہیں شاہی مور لئی، جناب عثمان دی مور لئی کروں، کیونکہ آپ دا سالہ سی تے سالیاں تے گھر آن جان دی اجازت ہوندی ہے. انہیں مور لئی شیطانی کیتی، مور لا کے کاغذ دے اتنے لکھیا کہ اے مصر دے گورنر اے جدوں تیرے کول اے قافلہ آوے انہاں سارے نو قتل کر دیں تے گورنر تو ہی ہے، انہاں سارے نو مار دیں. ایک بندے نو کاغذ دے کے انہیں اتوں دی کر کے کھل دیتا کہ انہاں تو پہلو تو مصر پڑ جا. اتفاق ایسا ہویا کہ رستے وچ انہاں دی ملاقات ہو گئی. انہاں کہا تو کتے چلا ہے؟
انہیں کہا میں مصر چلا. انہیں کہا تو کی لین چلا ہے؟ انہیں کہا میں کام چلا. انہوں نے شک پی گیا کوئی گل بات ہے. انہوں نے کھولیا تلاشی لئی, وہ رکا نکلیا المختصر وہ اتنے لکھیا پڑھیا. انہیں آخیا معاذ اللہ عثمان غنی نے سارے نال زیادتی کی ہے, سانوں گورنر بنا کے اتنے گھل چھڑیا تے نال پیچھے بندہ توڑ دیتا ہے. مور بھی شاہی مور لگی عثمان غنی دی. چلو واپس چلیے. جدو واپس مدینے آئے انہیں پورے مدینے چاہ کے رولا پاتا. کچھ لوگ ایسے سن جنہ نہ منیا, کچھ لوگ سن جڑے من گئے. بہرحال گل جدو پھیل گئی, مولا علی شیر خدا دماد رسول شوہر بطول حسن و حسین دے بابا حضرت علی المرتضیٰ جناب عثمان دی خدمت آئے. مولا علی پاک نے فرمایا عثمان ہے رکا ویکھو. آپ نے فرمایا حضور مینوں نہیں یہ پتہ اے مور کدی ہے؟ حضور میری لگی ہے لیکن مینوں پتہ نہیں, مینوں خبر نہیں, واللہ مینوں نہیں پتہ. جناب علی المرتضیٰ باہر آئے, دنیا کٹھی ہوئی سی. آپ نے فرمایا سن لو اے حضرت عثمان غنی نہیں پتہ مور واقعی انہوں دی یہ پتہ نہیں لکھی کنے لکھیا کنے تے بھیجیا کنے میں, یہ تصدیق کریں گے پوچھاں گے کنے کلیا تے کنے لکھیا ہے. انہوں نے آخیا نہ اسی نہیں مندے, اسی نہیں مندے, یہ عثمان غنی نے لکھیا معاذ اللہ. کلیا بھی انہیں ہے کیونکہ سانوں ٹورن والے انہیں تے بندہ اتوں دی ہو کے انہیں ٹور دیتا ہے. بڑا منایا. مولا علی پاک نے لوگوں نے آخیا ہوئے حق بیان کر رہا ماں, اللہ والوں دی گل تے یقین کرو. پر انہوں نے آخیا نہ یہ گل ثابت ہو رہی ہے, مور انہوں دی لگی ہے, من دے کیوں نہیں؟ لوگ دشمن بن گئے حضرت عثمان غنی دے مدینے دے لوگ جنہ دے اندر بڑے بڑے جید صحابہ دے بیٹے سن. پر گل حقیقت اعلیٰ حضرت فرماتے نے دنیا والے ہو اگر تانوں کسے کو ایسی گل دی خبر ملے جڑی انوکھی ہوئے تے تصدیق کرن تو بغیر قدم نہ چکیا کرو. فرمایا ویکھو ویکھی سن سنا کے بعد دا پچھتاوا بڑا پیڑا ہوندہ ہے. سارا جگ قیامت تک انہوں دی اولاد نے بھی پچھتانا ہے تے انہوں بھی پچھتایا سی جنہ عثمان غنی نو شہید کیتا سی. بعد ہی پتہ لگا سی کہ واقعی عثمان سچے سن, لیکن شہید کرن تو بعد کی فائدہ آیا؟ پہلے کسے دی بندہ گل من لے جوش کٹ کر کے تے گل چنگی ہے, بعد دا پچھتاوا کس کام آیا؟ حضرت سیدنا عثمان غنی دے بارے مولا علی پاک نے فرمایا مدینے والے ہو او عثمان دے دشمنوں, حضرت عثمان غنی نے یہ رکا نہیں لکھیا. اے مور بے شک انہوں دی لگی ہے لیکن تصدیق کرنے کنے لائی ہے کدے کو لوائی گئی ہے. یہ رکا انہوں نے آخر نہ اسی نہیں مان دے. آپ دی جان دے دشمنوں کے پانی بند کر دیتا گیا. حضرت عثمان غنی دے 40 دن پانی بند ہویا, اعلان کر دیتا گیا عثمان اگر مسجد وچ نماز پڑھنے واسطے آئے تے نماز پڑھنے واسطے آئے تے مار دیتا جائے گا, قتل کر دیتا جائے گا. اللہ دیاں قدرتاں ویکھو, اے اوہی مسجد ہے جدی جگہ عثمان غنی خرید کے دیتی ہے, آج انہوں نے مسجد میں آن تو منع کر دیتا گیا ہے. اے اوہی پیرے رومہ دا پانی ہے جڑا عثمان نے کنواں خریدیا سی, آج آپ تے پانی بند کر دیتا گیا. 40 دن پانی بند ہو گیا. حضرت مولا علی پاک اندر گئے, آپ نے جا کے آکھیا اے امیر المومنین اجازت ہوئے ان لوگاں دیاں میں گردنہ اڑا دیاں. آپ نے فرمایا نا علی حضور دے مدینے میں خون ریزی نہیں کرنی, حضور دے مدینے دے اندر میں خون نہیں ہون دینا, میں شہید ہو جاواں گا وکھری گل ہے, حضور دے مدینے دے اندر میں خون ریزی نہیں ہون دینی. آپ نے فرمایا اے عثمان تینوں بھوک نہیں لگدی, تینوں پیاس نہیں لگدی, 40 دن ہو گئے نے تواڈے تے پانی بند کر دیتا گیا ہے. عثمان کہندے نے علی جدوں بھوک لگدی ہے میں سونے تے درود پڑھنا, جدوں اکھاں وچ نیند دا غلبہ آوندا ہے سونا یا پہ آ جاندا ہے, سونا یا پہ آ جاندا ہے. اللہ دے حبیب آپے تشریف لے کے آ جاندے نے, جدے سامنے آمنہ دا لال آ جائے انہوں بھوک تے پیاس رہندی کوئی نہیں, میں اللہ دے حبیب آ جاندے نے بس. لیکن میرے ہوندیاں مدینے وچ خون ریزی نہیں کرنی. بڑے بڑے بندے آپ دی بارگاہ وچ حاضر ہو گئے اور آکھیا نہ مدینے دے اندر خون ریزی نہیں کرنی, حضور تہاڈا قتل دا ارادہ لئی بیٹھے نے. آپ نے فرمایا وکھری گل ہے مینوں قتل کر دین لیکن مدینے وچ میں نہیں جا ہون دینا. مولا
علی پاک نے کئی بار پوچھیا، جناب عثمان غنی نے فرمایا نہیں ہونے دینا، حتیٰ کہ ایک دن آیا انہاں ظالماں نے ویکھیا نماز دا ٹائم ہے، علی پاک نماز پڑھنے واسطے مسجد دے اندر گئے، حجرہ مبارک عثمان غنی دا چار تے پھر انہاں پڑاؤ کر لیا، ویکھیا تے دروازے دے اگے امام حسن حسین کھڑے نے، ہاتھ دے اندر تلواراں لئیاں نے، انہاں آکھیا امام حسن حسین نوں اگر کوئی تلوار لگ گئی تے معاملہ اور خراب ہو جائے گا، دیواراں پھلانگ لو، انہاں دیواراں پھلانگیاں، اندر داخل ہو گئے، حضرت عثمان غنی قرآن دی تلاوت پہ کر دے، آپ جدوں قرآن پڑھ دینے پہ 82 سال دی عمر امیر المومنین دی، انہوں نے جا کے جنہوں تلوار دا پہلا وار کیتا، ظالمہ نے تلوار ماری، حضرت عثمان غنی دے خون دا قطرہ نکلیا، اے حافظ صاحب بیٹھے نے، بندے بیٹھے نے، پوچھو او قرآن کریم دی اندر اے لفظ فَسَا يَكْفِيكَهُمُ اللَّهُ، اللہ فرمائے دا ترجمہ ہے، اللہ فرماتا میں آپ حساب لواں گا انہاں دا، قرآن دے اس لفظ دے اتے عثمان دے خون دا قطرہ ڈگا، تے عثمان کہتے ہیں اللہ تیرا شکر ہے میں کامیاب ہو گیا ہوں۔ حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے، مولا علی پاک نماز پڑھن گئے سن، شہید کر دیتا گیا، پھر اعلان ہو گیا خبردار جڑا عثمان دا جنازہ پڑے گا انہوں مار دیاں گے، پارٹی ڈاڈی ہو گئی، جڑے پاسے پارٹی بھاری ہو جائے پھر لوکی ادھر لگ جاندے نے، انہاں کہا جنہیں عثمان دا جنازہ پڑیا مار دیاں گے، جناب طلحہ زبیر باہر نکلے، مولا علی پاک باہر نکلے، تیرے تے میرے پاک محبوب دی زوجہ ام المومنین ساڑھے مومنہ دی ماں جناب ام حبیبہ باہر چوکو چاکے پردے دے عالم وچ کھڑے ہو گنا کیا اے لوگو نکلو میرے محمد عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے اور نکلو عثمان نو دفن کرو۔ کئی لوگ ڈر دے جگہ نہیں ہوندے، اوکھے ویلے چھڑ جاندے نے، بڑی بڑی دنیا چھڑ جاندی ہے، جدوں ویلا اوکھا آوے بڑے لوگ کنڈ ولا جاندے نے۔ حضرت سیدنا عثمان غنی آپ دی چار پئی گھر دے اندر پئی ہے، کوئی نیڑے نہیں پیا ہوندا، جناب طلحہ زبیر حضرت سیدنا مولا علی پاک آپ دے صاحبزادگان غسل دا انتظام کیتا، کفن دا انتظام کیتا، جنازہ چکیا، گل ہن بڑی لمبی ہے، مختصر ہے جنت البقیع عقب دے اندر او پاسے تے جا کے آپ نو دفن کیتا، تھوڑا جا وقت گزریا تے آہستہ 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 او مروان جڑا سی او دے کولو گل ٹردی ٹردی لوکاں تک پہنچی، انہیں آکھو مور تے میں لائی سی، مور تے میں لائی سی، خط تے میں لکھیا سی، پھر ان لوکاں اپنے سر تے ہاتھ مارے، پھر انہاں لوکاں نے بڑا پچھتایا اساں کی کیتا ہے اسی کدی مان لیندے۔ مولا علی پاک نے فرمایا ارے ظالم کوئی بھی کام ہوئے دی پہلے تصدیق کرو، پہلے مکمل تصدیق کرو پھر کسے تے ظلم کرو، تصدیق کرن تو بغیر جڑے قدم چکدے نے انہاں نوں بعد وچ پچھتاوا ہی ہوندا ہے۔ اے اس امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام نو تساں شہید کیتا ہے جنوں زندگی دے اندر اللہ دے پیارے حبیب نے کئی دفعہ جنت دیاں خوشخبریاں سنائیاں نے، جنوں حضور نے جنت دیاں بشارتاں دتیاں نے، اللہ دے حبیب نو تساں اللہ دے حبیب دے اس غلام نو تساں شہید کیتا۔ ارے ظالم قیامت تک پچھتاندے رہو گے، لیکن گل یاد رکھنا اسی اس اج عثمان غنی ذو الرین جامع القرآن 18 ذوالحج دی تاریخ سی، اس مہینے دی 18 تاریخ سی جس دن آپ نو شہید کر دیتا گیا ہے۔ حضرت سیدنا عثمان غنی دین اسلام تے قربان ہو گئے، کیونکہ جدوں حضرت سیدنا صدیق اکبر نے وصال فرمایا ہے آپ دی عمر 63 سال سی، جدوں حضرت عمر فاروق نو شہید کیتا گیا ہے آپ دی عمر 63 سال سی، جدوں مولا علی پاک نو شہید کیتا گیا ہے آپ دی عمر مبارک 63 سال سی، ترے خلفاء دی عمر 63 سال سی، لیکن جدوں حضرت سیدنا عثمان غنی نو شہید کیتا گیا ہے آپ دی عمر 82 سال سی۔ اور ارے لوگو اس بات نو ذہن وچ رکھ لینا جڑے لوگ دنیا داری نو مد نظر رکھ دیاں ہویاں پارٹیاں دی سائڈ مار جاندے نے، حق تو پیچھے ہٹدے نے، سوائے پچھتاوے تو ہن قیامت تک لعنتاں دا توق لے گئے، قیامت تک لعنت دا توق لے گئے۔ حضرت عثمان غنی سچے سن، انہوں نے شہید کیتا انہاں ظالماں نے تے لعنتاں دا توق لیا، لیکن گل یاد رکھنا کوئی خبر ساڈے کان نال ٹکرا جائے، کوئی گل ساڈے کان نال ٹکرا جائے ایسی جڑی نہ ہونے والی ہوے او دی پہلے تصدیق کریے۔ اسلام سانو کہندا ہے
کدی انہوں ابھارن دی کوشش نہ کرو، تصدیق کرو پہلے، کیونکہ اس گل نو یاد رکھ لو ایک دن مر جانا جے، اس گل نو ذہن چ رکھ لو، اج کسے دا دل دکھایا کل تیرا بھی دکھے گا، اج دشمن مریا تے تو خوشیاں نہ کر، کل تیرے یاراں بھی مر جانا ہے، کدی دنیا تے صدا ایکو جہا ویلا نہیں ہو رہنا۔ فرمایا اپنے وجود ال انج کھڑا ہو کے سر تو لے کے پیروں تک دھیان مار، تیرا وجود صدا ایکو جہا ہے، کدی تیری عمر کوئی سی، کدی تیری عمر کچھ سی، کدی تیری عمر کچھ سی، پر ایک او دن آنا جدو مٹی وچ تو چلے جانا ہے۔ لیکن اللہ دے پیارے حبیب دے بارے محبت بری زندگی لے کے گزارے گا، اللہ تعالیٰ دنیا و آخرت تیرے تے کرم فرمائے گا۔ میرا رب سونا ساڑھے سارے دی حاضری قبول فرمائے۔